والدعاء واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى معزز سامعین حضرات، اللہ پاک نے ربیع الاول دے پاک مہینے اندر ایک ایسی بہار منتخب کی تھی جس دے آنے نال اللہ نے بیت اللہ نو غلاظت تو پاک کر دیتا، جس دے آنے دے نال دنیا چ شرک دا خاتمہ ہو گیا، جس دے آنے دے نال بھٹکے ہوئے لوگاں نو رستہ منزل جنت دا رستہ مل گیا، جس دے آنے دے نال جناب بے کساں نو سہارا مل گیا، جس دے آنے دے نال مجبوراں نو سہارا مل گیا، جس دے آنے دے نال ماں باپ نو حقوق مل گئے، جس دے آنے دے نال استاد نو حقوق مل گئے، جس دے آنے دے برکت دے نال جناب جی نوکر اور مالک نو سکونا بھی حقوق مل گئے، جس دے آنے دے نال جگیرداری نظام دا خاتمہ ہوا، اور جس دے آنے دے نال بلال اور جناب دنیا چ گورا اور تمیز ختم ہو گئی، جس دے آنے دے نال بلال زمین تے چلے اور چلنے دی آواز جنت چ سنائی دے، اور نبیاں دا سردار نیچے کھڑا ہوئے اور اپنے حبشی غلام نو کعبے دی چھت تے کھڑے۔ اللہ نے اس محبوب دے آن دی برکت نال جڑے پست سن انہاں نو بالا کر دیتا۔ اللہ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجیا، پوری کائنات واسطے اللہ نے اپنے محبوب نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے۔ اور کیا منظر ہوئے گا جنہ دے اندر مصطفیٰ آئے، مکے دے اندر لوگ بدو، میں اس دی ایک مثال پیش کرنا ہے کہ مکے دے اندر جہالت کتنی سی کہ لوگ شادی کردے نے خوشیاں واسطے، اور مکے والیاں دیاں شادیاں خوشیاں دی بجائے جنازیاں چ تبدیل ہو جاندیاں سی۔ اس دی وجہ کہ وہ اپنے نکاح تے تعریفات اپنے ابا و اجداد دی کردے سن، اور اتنی کردے سن کہ لڑکی والے چاہندے سی ساڈے قبیلے دا شان زیادہ ہوئے اور تعریفاں دے پل بندے سی، اسی طرح لڑکے والے اور لڑکی اور لڑکے دونوں تعریفاں کردے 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 قتل و غارت تک گل پہنچ جانی، کھانا کھانا بھی نصیب نہ ہونا۔ مگر اللہ دے حبیب نے مکے چان کے ایوی جہالت دا خاتمہ کیتا۔ حضور نے خطبہ نکاح سب تو پہلے پڑھیا نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَالرَّسُولُ۔ اللہ پاک نے اپنے محبوب نو پوری امت واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ سنو ذرا مسلمانوں، ربی دا مانا بہار ہوندا وے۔ میرے رب کریم نے فرمایا اے والضحیٰ دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منیر دے چرے والیا بدر منیر دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینتقون الحوادیاں پاک بلیاں والیا قد نرا تقلبا وجہ کا کسما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونیا محبوبا مسلمانوں از کرنا چاہ رہے ہمیں جڑے میرے مدنی کریم آقا دی آمد آمدہ ویلا قریب ہے عرض کرنا چاہ رہے ہمیں حضور دی ماں آمنہ کل طرح طرح دیا خوشبوان دیا نے سردار عبدالمطلب کہندے نے آمنہ لوگ منو کہندے نے تیری بہو کل خوشبوان دیا نے بیوہ عورتاں خوشبوان لاندیاں سائی دیا نے بیوہ عورتاں ایدہ مطلب ہے آج دی جہالت میں ذرا
بیان کراں۔ مکے دے اندر اس دور دے لوگ اجے جنہ کلمہ نہیں پڑھیا جے مصطفیٰ دا ظہور نہیں ہویا وہ بھی عورت بیوہ ہوئے او دا خوشبو لگا کے گلی بازار جانا وہ عیب سمجھ دے سی تے ساڑیاں جنہ چکر ساریاں نہ خوشبو لا کے گلی چ پھرن تے جانج نو معطر نہ کرن انہاں چر ساڑی جانج ہی پاک نہیں ہوندی ہے۔ دیکھ لو سارا ٹبر جنہ چکر ساریاں تیاں چھوٹیاں تو لے کے وڈیاں تک پورا بیوٹی پارلر تیار کر کے جد تک پوری برات چو چکر نہ لالن تے پورے محلے چکر نہ انہاں چکر محلہ معطر نہیں ہوندا۔ وہ جاہلیت دی بات میں دس رہے ہیں کہندی ہے بابا مینوں رب کعبہ دی قسم ہے میں دنیا دے اتے اعلان کرنی ہے ذرا سنو ذرا دھیان نال عرض کرنا چاہ رہے ہیں میری یہ بہنیں تم بھی دھیان نہ سن لو میرے ویرا تم بھی دھیان نہ سن لو کہندی ہے بابا ایس رب کعبہ دی قسم ہے میں خوشبو لگا کے کرنا کیا ہے مجھے خوشبو کی کیا ضرورت میرا جہان لٹیا گیا میرا سہاگ لٹیا گیا میں خوشبو لگا کے کیا کرنا پر بیٹا خوشبو تے اولی آندی ہے نہ شام دیئے نہ فلسطین دیئے نہ مصر دیئے نہ یمن دیئے اے خوشبو اولی ویکھیے کہندی ہاں ابو جی ایک بات جاننی ہے جس دن دا بچہ شکم مادر چایا وے میرے کول خوشبوئیں ہی آندیاں رہندیاں نے۔ اللہ نے اپنے محبوب نو مجسمہ برکات بنایا سی اور حضور دے پسینے چ خوشبو ہاں حضور دے پسینے چ خوشبو حضور دے لب دے اندر اللہ نے شفا رکھی ہر موقع تے مصطفیٰ نو ہر شعبے چ دیکھو گے اللہ نے اپنے نبی نو بے مثل تے بے مثال بنایا ہے۔ کیا منظر ہوئے گا کہ نبی پاک میں تے ایتھوں تک کہنا ہونا ہے سیدہ آمنہ تے ایک کہا نا بھی میرے پیٹ چ تے خوشبوئاں دیاں سی اللہ دی قسم اٹھانا ہے نبی پاک نو لبن واسطے نبینیاں نو پوچھن دی لوڑ نہیں سی۔ عبداللہ بن ام مکتوم نبینا صحابی سی کسے پوچھیا عبداللہ تو نبی پاک لبنا ہوئے تے کیویں لبدا ہے تے کہندا جی میں مٹی سونگ لینا ہے مینوں مٹی چ خوشبو آندی ہے ادھروں محمد مصطفیٰ گزر کے وہ مٹیاں معطر ہو جاندی ہیں جتوں مصطفیٰ لنگ دے دے۔ کاش میدان رے پیغمبرے میں اٹھایا جاتا کاش میدان رے پیغمبرے میں اٹھایا ہوتا قدموں میں سرکار کے پلکوں کو عقیدت میں بچھایا ہوتا دائیں سے حضور آتے سبھی اقرا خاص زار کرو نبی پاک ہاتھ چ مل پین گے دائیں سے حضور آتے مل کے دائیں سے اقرا محبت نہ کملی والے دی محبت ذرا عشق رسول وچ بولو تاکہ نبی کریم دی زیارت ہو جائے۔ قسم ربیع الاول دا پاک مہینہ ہے میری قسمت جاگ گئی حضور دا امتی بن گیا ہے۔ راس مندری دے اندر میں 3 بجے ایک گل کردا پیا سا حضور دی محبت وچ بولو دائیں سے قسمیں تاڑے لفظ کاؤنٹ ہو جانے نے انشاءاللہ اللہ اپنے حبیب دی زیارت بخش دوے گا اور جنہیں میرے نبی نو ویکھیا انہیں آنکھ نو ویکھیا ہے کیونکہ حضور دا مکھڑا شیطان اختیار نہیں کر سکدا کملی والے دی زیارت ہو جائے دائیں سے بائیں سے غلام آتے دیکھنے کا آقا کو غلاموں کو سرور آتا۔ جنہ نبی کریم نو نہیں ویکھیا انہاں کی ویکھیا کچھ بھی نہیں ویکھیا میں کہنا جہان چ ویکھیا ہی انہاں جنہ محمد مصطفیٰ نو ویکھیا اسی کی دیکھیا کچھ بھی نہیں دیکھیا
دیکھن والی تے ذات محمد مصطفیٰ دی ہے جنہاں نو صحابہ نے ویکھیا اور اللہ نے شان بخش دیتا جنہیں میرے یار نو ویکھیا او بھی جنتی جڑا میرے یار دے ویکھن والے نو ویکھے میں انہوں بھی جنتی بنا دیا یار اس اکھ دی کنی شان ہوئے گی کہ جنوں نبی اللہ نے شان دیتا ہے کہ اینے یار نو ویکھے اے جنتی ہے اچھا میں تانوں ایک نکتہ دسا جنہاں ویکھیا ہے وہ جنتی بن گیا ہے تے جنوں ویکھیا اس ہستی دی کنی شان ہوئے گی کیا کملی والے دا شان میں سالانہ ربیع الاول چ 2-4 جمعے پڑھانا حضور دی شان سیرت حضور دی عزت اور عظمت آج میں تیرے سامنے نقشہ رکھ رہے ہیں عرض کرنا چاہ رہے ہیں جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو آمنہ دے ویڑے ویچ ٹور چلیے اچھی کہو سبحان اللہ یار جمعے چ قسمیں جو تو سبحان اللہ کہندے ہو نا میری ساری تھکاوٹ اتر جاندی اے 8-10 دن ہو گئے نے میں بڑا پریشان ہاں صدمے چاں اللہ نے میرا بیٹا اپنے کل بلایا تے میں پریشان بڑا رہا 8-10 دن تکلیف دے وچ مگر جدو تو سبحان اللہ لوگ جلسے رات نو کہندے ہو نا میرا صدمہ بھی ٹھنڈا ہو جاندہ ہے اور میری تھکاوٹ بھی اتر جاندی تے خاص کر کے اقصی مسجد گونج دی ہے نا تے ٹھنڈ پیندی ہے اللہ اس مسجد نو قیامت تک آباد رکھے ہے اللہ دے در و دیوار انجی چمک دے رہن تے ذرا تسی سونے لگ دے ہو جدو جمعے چ سبحان اللہ دا مطلب یہ ہوندا ہے کہ جدو محبوب دی شان سنیے نا تو کئی دا واہ بناؤن والیا کیا شان دیتا ہی محمد مصطفیٰ یہ دا آئی ترجمہ اللہ جاندہ مصطفیٰ دی شان دے کیا کہنے جڑے والے کملی والے محبوب نو ماننے والو حضور دی آمد دائیاں قریب بیٹیاں نے کملی والے محبوب نو ماننے والو جلے حضور دے کولو خشبوئاں ہوندیاں نے میں ترجمہ انج کرنا ہونا میں نبی سونیاں کریماں تیرے در یتیماں نبی سونیاں کریماں تیرے در یتیماں عالم نشرادہ سینہ تیرا اتر پسینہ عالم نشرادہ سینہ تیرا اتر پسینہ عالم نشرادہ سینہ تیرا اتر پسینہ ویکھ کے خوشبو تیری ویکھ کے خوشبو تیری مستی پھلانو چڑی میرے کملی والے آشا سو جا کڑی دی کڑی وے تیرے ویکھنے نو خلقت بوئے تے کھڑی میرے کملی والے شاہاں ہو جاؤ کڑی دی کڑی جلے امام الانبیاء حسین دے نانا جان دی آمد دا ویلا قریب آ گیا دائیاں قریب بیٹھی آئیاں نے میرے نبی دینان بھی ولادت دا ذکر خیر ہو رہا ہے جدو حضور دنیا تے تشریف لے کے آ گئے نہیں جلے چہرے تو نقاب ہٹایا دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو عرفہ بھی ویکھے اجمی بھی ویکھے تو عربی بھی ویکھے میران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے سارے ویکھن والیاں تائیاں تو بچے لکا کوئی نہیں سکدا جویں دودیاں تو بندہ دودھ نہیں چھپا سکدا عرض کردہ پہ زبیر تو بندہ آکھے توجہ میرے وال گجراج سالہ بعد آ گئے بڑی وڈی گل ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم دا کلمہ پڑھنے والو حضور سامنے کھڑے میرے نبی کریم اینے کنا بیالا یدین دی اندر نہیں جدو سونا دنیا تے آیا ہی عرض کردہ لاہوریاں جلے دائیاں نے کملی والے نو ویکھیا تے اللہ نے کیا میں او آنکھ بنائی نہیں جڑی یار چ نقص کر سکے او آنکھ نہیں بنائی ہن تو سوی دائیاں جننے بچے ویندی ہیں ماں تو بھی پہلوں دائی بچے نو ویکھ دی دائی دی نظر پیندی تے دائیاں نے جدو مصطفیٰ نو ویکھیا نا تے ماں آمنہ دے سامنے جدو لکی کیتا تے سیدہ آمنہ نو کہندیاں نے اے بچہ تے ذرا ویکھ تے تاریخ گواہ ہے ماں موت حیاتی دی کشم کش گزر دی ہے مگر جدو بچہ سامنے کیتا جاندہ ہے نا تے ماں اپنا ایک ٹھنڈک والا سانس لیندی انہوں چوم دی ہے تو ساری تکلیف رفع ہو جاندی
اے جے تیری شان چلیا تینوں ویکھ کے ماواں دی تکلیف مک جاندی تے تو 8 دن بعد بھی کمرے چ جا کے 5 منٹ انہاں کو نہیں بہندا تو 10 منٹ باپ کو نہیں بہندا پوچھتا نہیں نہ ماں نو نہ باپ نو تے دیکھ مصطفیٰ دیاں دائیاں نے حملی والے دی ماں کول ہے تے بیوہ عورت ہے تے تکلیف بڑی ہے بیوہ عورت ہے شکم مادر چ نبی یتیم ہویا تے جڑے ویلے ویکھیا نا مصطفیٰ نو جڑے دائیاں کملی والے محبوب دے سامنے نہیں سیدہ آمنہ نے چہرے تو نقاب ہٹایا جدوں اللہ جاندا وے حضور دا مکڑا تکیا وے سینے ٹھنڈ پے گئی اتوں آواز آئی آمنہ میریاں بلیاں چومن دی دیر میں منہ وچ کھنڈ پا دواں گا ایڈی مٹھاس والے ہونٹ نے ہنو ذرا تیان دے نال جدے لباں تو قرآن نکل داوے جدے لباں تو رب بول داوے جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مبرر صادق نبی دا کلمہ پڑھنے والو جلے کملی والے دا چہرہ ماں نے تکیاؤ ادھر دائیاں نے تکیائی دامنا کہندیاں نہیں دائیو نہیں دسو میرے محبوب جیسا ہو میرے بچڑے جیسا بھی تکیا جے کہندے آمنا جو کچھ تکیا وے تیرے بچڑے چ تکیا وے ترجمہ انج کر لئیے نا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جے دکھڑا دل راوے سکڑاؤ پھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے گیریاں کوئی چہرے نو تلوار کہے بدر دا چنکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چن کواں انصاف نہیں میں چن کواں انصاف نہیں چند تے چہرہ صاف نہیں چن آپ بکھا دید داؤ پجلا کے ہوندا عید داؤ اے چن نو پوچھدا کون ہے سورج دی نہیں تونے ایتھی عثمان دیوانی کوئی اچھی لیندہ سانی ایک بار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو اللہ جاندہ مصطفیٰ دا چہرہ دائیاں تکیا ہر کیا منظر ہوئے گا حضور دے پاک مکھڑے دا ہر کائنات چلا نے ہو جا مرشد پیدا ہی نہیں کیتا حاجی صاحب کیا اس مرشد دی شان ہوئے گی جدے پیچھے اللہ نے 1.25 لاکھ نبی بھی کھڑے کر دیتے اور میں 1 کروڑ روپیہ نام دوں ہوئی بندہ مینوں لکھ کے دوے کہ جنوں میں اپنا راہبر منیا ہے وہ دا ظاہر بھی پا کے وہ دا باطن بھی پا کے بس لکھ دوے تے کروڑ لے جے پر کوئی لکھ کے نہیں دے سکدا ہاں مینوں کو کہے کہ مدنی صاحب تسی لکھ کے دو کہ محمد عربی جڑے تاڑے مرشد نے جنہاں دے پارے تو دا ایمان ہے کہ اینا تو بنا سانو جنت نہیں لب سکتی تے میں پوری دنیا دے لوکاں نو کہنا ہے اسی اکھاں بند کر کے لکھ دواں گے وہ میرے محمد دا ظاہر بھی پا کے میرے محمد دا باطن بھی پا کے اسی لکھ کے دن واسطے تیار ساڑی محبت ویکھو نا حضور نال کنی قریب تے آؤ میرے چنو سانو لوگ آندے جی یہ ماندے نہیں بھائی اسی کسے نو کیویں بنا سکتے پر چان ہوئے تے سارا جگ ویندا ہے پر ایک گل ہے چان بندہ چاڑے تے ذلیل ہوندا ہے چان رب چاڑے تے شہر نورو نور ہوندا ہے ہاں جی یہ جدو مولوی چن چاڑھ دینے نا ادو لڑائیاں ہوندیاں ادو مسجداں دے وچ ایک دوجے نال کسنو کسنی ہوندے نے وہ چن مولوی چاڑھدا ہے نا جدو چن رب چاڑے تے پھر نبی پاک نو ویکھ کے پتھر بھی سلام کہن لگ پیندے نے یہ محمد عربی جیسے دنیا دے تے آ سکتے اے سنو ذرا دھیان نال جدو ماں نے تکیا ہاں سرمت جڑے کملی والے نے تکیا جڑے والے اللہ جاندا عزیزاں نے من حضور دے مکڑے تے ماں دی نظر پئی کہندیاں نے مصور نے بس انتہا کر سٹی بڑی رج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دا منہ موڑ دتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا سب کہتے صلی اللہ اللہ جاندا ہے حضور دی ولادت بیان کرن لگے مینوں آپ بڑا سکون ملتا ہے کہ یار اس نبی دی اج میں ولادت بیان کر رہے ہیں جدا کلمہ پڑھ لی نبی بھی ترس دے رہے ہیں عیسیٰ علیہ السلام بھی آن گے تے حضور دے امتی بن کے آن اونچی بولو حضور دے
تے میں راتی سمندری کیا میں ہاں مرزائیو تسی کانے نو نبی مان لیا تے ساڈے مولوی ہاشمی صاحب کانا بکرا قربانی چ نہیں لگن دیندے کوئی آئی صاحب لگن دیندے کانا بکرا نہیں قربانی چ اسی لگن دیندے تے تسی کانے نو نبی منی پھردے ہاں جی ویکھو لوکاں دی مت ماری ہے اوے نبی صورت دا بھی سونا ہوندا ہے نبی سیرت دا بھی سونا ہاں جی توجہ اور اتھے ایک میں جو نکتہ بیان کرنا جڑے بیٹھے نے وہ میرے سجنوں اللہ نے اپنے محبوب نو ایسیاں صفتاں نہ نوازیا کہ جدی صفت کائنات چ کوئی پا نہیں سکدا او دے چ ایک صفت اے وی ہے کہ مصطفیٰ دا حسن اتنا سی حضرت ابو ہریرہ کہندے میں سورج وال ویکھیا مینوں انج لگدا سی جویں سورج بھی میرے محمد دے مکھڑے دا طواف کردا پیا ہے اتنا شان مصطفیٰ دے حسن دا جڑے والے کملی والے محبوب دا چہرہ ماں دی گود اندر آیا وے میرے نبی کریم دی نبی نظر ماں دے مکڑے تے ماں دی نظر دے نکڑے تے اکھاں چوں آنسو نکل آئی تے آمدائیاں کہندیاں نہیں آمنا روئی کیوں ہے ماما دے کول تے بڑے شان دے نے دائیاں کہندیاں نہیں آمنا تیریاں اکھاں دے آنسو دس دے پینے عرض کرنا چاہ رہے ہمیں ماما تے پل پل پار ہوندیاں نے پر تیرے آنسو کسے کو نہ بھی غمی دا اظہار کر دے پینے فرمانی دائیو تانوں کی دساں اگر جے بابے مرجن پینا یتیم پال لیندیاں نے اگر جے بابے مرجن پرا یتیم پال لیندے نے پر ادھے نارل کے جمن والا ویر بھی کوئی نہیں تے پین بھی کوئی نہیں کل جوان ہوئے گا اپنی نمان چکوے گا ماں جی میرا بابا کتھے آؤ میں اپنے پتر نو کی جواب دے وانگی وے میرا لاڈ محمد وے میرا پیار محمد وے میرا دلدار محمد وے پتر شالا جوانیاں مانے وے پتر تینو تتی ہوا نہ لگے وے پتر میرے بھی ساتھ تینو لگ جن پترا کئیاں نو جوان ہویا یتیمیاں مل دیاں نے تو شکم مادر تے یتیم ہو گیا سو انا للہ و انا الیہ راجعون تیرے میرے مدنی کریم آقا شکم مادر تے یتیم ہو گئے ابو دا پیار نہیں ملیا عزیزہ نے من تیرے سامنے نقشہ رکھ جانا میں آج درہ دیکھتے صحیح مامنا دا کتنا حوصلہ ہوئے گا جنہیں 6 سال مصطفیٰ تے زندگی کر دیتی ہے حضور دی والدہ ماجدہ جڑلے کمری والے محبوب دی دنیا دیتے عظیم ماں عظیم نبی دی عظیم ماں اس دور دی عظیم شریف النفس عورت ہے سناب جی نبیاں دے سردار نو جنم دیتا وے دائیاں نے گلنا لایا ہامنا نارو نینیاں دیتے ایمن دائیاں ساریاں قریب آگیاں نے ہامنا کیوں رونی ہے ہندیے کل پتر جوان ہوئے گا عرض کرنا چاہ رہے ہمیں اپنی ننی زبان چو کہے گا ماں جی میرا بابا کتھے آؤ ہتھی جنانو دپن چا کریے مکی آس دی میرا ایک جملہ تو سننا ہونا میں اکثر کیا کرنا میں ہر خوشی دے موقع تے بچھڑیاں ماں یاد آندیاں نے ہر خوشی دے موقع تے بچھڑے یاد آندے کئی راہ ویکھیا جے دولا سلامیاں لے رہے آندے تے چاچے بھی رو رہے ہوندے نے مامے بھی رو رہے ہوندے نے پھپھیاں بھی رو پیندیاں نے میں ویکھیا سلامی دین لگیا رو پیندے نے لوکی سمجھ جاندے نے پرا یاد آ گیا ہے ویر نو ویر یاد آ گیا ہے پتر نو باپ یاد آ گیا ہے پھپھیاں نو پرا یاد آ گیا ہے حل کرنا چاہ رہے ہمیں ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں تیرا مڑ وطن ول پایا نہیں علم یجد کا یتیمن فآواں عزیزان من میرا نبی در یتیم آیا مکے دا یتیم پیدا ہویا اللہ نے شانہ دیتیاں نبیاں دا سردار بنا دیتا میں جملہ کمانگا ہر موقع تے حضور نو اپنے ماں باپ دی جدائی یاد آئی ہے کملی والے محبوب نو اپنے ماں باپ دی جدائی یاد آئی ہے عرض کردہ شیر پڑھانگا چھڑ پنجرے اڈ شہباز گئے اجے میرا نبی دنیا تے آیا نہیں باپ عبداللہ دنیا تے چلے گیا ہے مہنگے باپ دا
مہنگا پتر ہے 100 اونٹ ذبح کیتا سردار عبدل مطلب نے میرے نبی دے باپ نو بچان لی 100 اونٹ دی قربانی دیتی اج باپ دنیا تے نہیں میرے نبی دنیا تے تشریف لے کے آئے سردار عبدل مطلب نو اللہ نے او دے نعم البدل وچ او پتر دتا ہن ذرا دھیان نال جدی شان وچ جدی خاطر سارا جہان بھی قربانی دوے تے حق ادا نہیں ہو سکدا اللہ نے کہا اپنی جان تو بھی ود اینو عزیز مننا 100 اونٹ تے شاہی کوئی نہیں قربانی تے شاہی کوئی نہیں مکان تے شاہی کوئی نہیں دولت تے شاہی کوئی نہیں سردار عبداللہ واسطے عبد المطلب نے 100 اونٹ قربان کیتا کہ میرا پتر جڑا ہے نا اے بچے 100 اونٹ دا کرا پایا اس دور چ چنگا اونٹ 5 لاکھ دا ملدا ہے تے کنے پیسے بڑے ہونے 5 کروڑ دی قربانی اس دور دے اندر دیتی کرا پا کے بیٹھ جا صد بیٹا بیٹھ جڑے والے اللہ جاندا ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں ذرا نقشہ جتنیاں کھانشک بار نے ہر خوشی دے موقع تے یاد آ جاندا ہے باپ یاد آ جاندا ہے پرا یاد آ جاندا ہے چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے ہر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے ایتھوں سب مسافر تھی گئے نے عرض کرنا چاہ رہے ہیں پائی محمد سین اور جنہیں دوست باپ بیٹھے جے باپ دی قدر اوہی جان سکدا ہے جڑا نبیاں دے سردار نہ سچا پیار کردا ہے میرے نبی کریم ہر موقع تے کہندے سی کاش اج میرا بابا ہوندا کاش میری اج ماں ہوندی ویکھنا نبیاں دا سردار پر ماں باپ دی دولت نو میرے نبی بھی ترس دے سن کاش اج میرا بابا ہوندا کاش اج میری ماں ہوندی عرض کرنا میں اج ایک گل کراں گا اوے پترو کتیو تانوں انعام ملے گلے چ کوئی گولڈ میڈل تانوں ڈالیا جائے تے گھر آن کے سارے بھرا کٹھے کر کے اپنے گلے چ گولڈ لا کے ماں باپ دے گلے چ پا دیا کرو بابا یہ تیری قربانی ہے کہ آج تیرا بیٹا بلندیوں پہ جا رہا اپنے گلے سے اتار کے ان کو ڈالا کرو بلکہ یوں کہوں گا ان کو ساتھ لے جایا کرو ان کو ساتھ لے جایا کرو اس تقریب میں جہاں تمہیں انعام ملنا ہو جہاں تمہاری تاج پوشی ہونی ہو میں تو کہتا ہوتا ہوں حضور نے بھی مسجد اقصی میں کہا ہوگا سب نبیوں کی امامت کا تاج حضور کے سر پہ سجا ہوگا تو حضور نے بھی کہا ہوگا کاش آج میرا بابا یہاں ہوتا بھئی تمہیں کیا پتا ہے یہ تو تمہاری خوشیاں دیکھنے کے لیے زندہ رہتے ہیں میرے یتیم خانے میں ایک عورت آئی ہے بوڑھی سی اور اس کے ساتھ اس کی جوان لڑکی ہے تو میں نے اس کو پوچھا کہ اماں تم ادھر کیا لینے آ گئی کہتی جی مجھے بھی ادھر بھرتی کر لو میں نے کہا رہ لو اماں میں نے تو بنایا ہی غریبوں کے لیے ہے تو میں نے کہا ادھر کیوں آ گئی کہتی 2 بچے ہیں شادی کی انہوں نے مجھے گھر سے نکال دیا اور اگلی بات میں جو بتانے لگا نا وہ تمہارے دل میں یہ گر کرے گی رات میں کمبل دے کر آیا ہوں ان کو بیٹا موش ادھر کمبل دے کے آیا ہوں میں تو میں نے دیکھا وہ لفظ سننے والے ہیں کہنے لگی بیٹا ایک بات کہوں میں جی بولیں کہتی ان کے لیے کوئی بد دعا نہ کرنا یہ ہے ماں مجھے کہتی ان کے لیے کوئی بد دعا نہ کرنا بھئی یہ اللہ نے کتنا ان کو حوصلہ دیا ہوا انہوں نے گھر سے نکال دیا ہے ادھر بیٹھی ہے اور کہتی ہے ان کے لیے کوئی بد دعا نہ کرنا بتاؤ اتنے جگرے والا کوئی دنیا میں نظر آتا ہے کوئی ہے کہ ہاں یار شان دیا اللہ نے یہ باپ اور ماں بہت اونچی ہستی ہے میرے ہر جمعے اور تقریر میں آپ کو یہ لفظ ملتے ہیں کیوں میں بتاتا رہتا ہوں لوگوں کو کہ کاش ایک لفظ ہی کسی کے دل میں بیٹھ جائے اس کی دل کی دنیا بدل جائے جدو مصطفیٰ کریم
ماں دے سامنے آئے ہوں نا رکھنا ہے ذرا لفظ سنیا جی نبی کریم نو ویکھیا نا جدو مصطفیٰ دی شان ویکھی جدو کملی والے محبوب نو ویکھیا دائیاں بھی ویکھیا سب نے اللہ جاندا دائیاں کہندیاں نے اساں جڑے بھی بچے ویکھے نے پر آمنا ہن جے کہیے تے سب سونیاں تو سوہنا اے چہرہ حضور دا سب نے کہنا ہے سب سونیاں تو سوہنا اے چہرہ قسمیں تسی مٹھی جی آواز چ پڑھیا نا مینوں ٹھنڈ پی گئی تے جدے یار نو سونا کیا جنہیں سجایا وہ کنا خوش ہویا ہوئے گا قرآن پڑھا ذرا قرآن آندا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ نے کیا اپنے نبی دا شان بلند کیتا ترجمہ کر لئیے میرا سرور آ جائے سب سونیاں تو سوہنا اے چہرہ دا تکیا نصیباں والیاں جلوہ دا تکیا نصیباں والیاں جلوہ ترجمہ انج کر لئیے جیڑے کملی والے دا چہرہ ویکھیا ماں نہیں میں ترجمہ انج کرنا ہوں دل کردا اے سونیا ہر ویلے تینوں سامنے بٹھا کے میں تکدی رواں لولو میرا اکھیاں اچھا میں راتی سمندری چ بازار چلسا 10,000 دا مجمع میرے سن 15,000 بھی ہوئے گا اینا بازار فل سی 3 بجے دنیا ہے ایکٹیو ہاں جی اللہ جاندہ ہے اے جاگ دی پئی سی جی میں حکومت گریبان تے ٹیکس لون لی جاگ دی پئی ہے ہاں جی اینج جاگن دئی سی اے جناب تے میں اتھی ایک شعر پڑھیا کہ حضور کنے سونے سن سنیا جی میں کہا جو زلیخہ نو کرنا ملامت پیاں جو زلیخہ نو کرنا ملامت پیاں جو زلیخہ نو کرنا ملامت پیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں جے ویندیاں میرے محمد نو جے ویندیاں میرے محمد نو جگراں وچ چھریاں تار دیاں کہ کملی والے نو ویکھ دیا نا سنو اللہ دی قسم اٹھانا ہے مامی عائشہ کہندیاں نے جدو نبی پاک دی مور نبوت پشانی تے چمک دی سی نا آن کے تے اتنی روشنی ہوندی سی ماں کہندی ہے کہ میں ویکھیا چند دا 14ویں دا رات نہ نہیں چمکدا سی جنہ مصطفیٰ دا چہرہ چمکدا سی اور تاریخ نے لکھیا ہے ذرا لفظ سنیا جے حملی والے دا چہرہ ماں نے تکیا دائیاں نے تکیا حسن بے مثال سی حملی والے دا اچھا بھی دائیاں نہیں بندہ پوچھدا ہے نا نہیں اینے بچے ویکھے نے یہ جے بھی ویکھیا بندہ پوچھ ہی لیندا ماں نے بھی پوچھے نہیں اینے بچے ویکھے جے تے یہ سونا ویکھیا ہر جمع انج کر لئیے ودوہا مکڑا ملیل ظلم ماں زاگ دا کجلا پایا ہے ان ویکھ کے ہر کوئی کہندا ہے ان ویکھ کے ہر کوئی کہندا ہے ان ویکھ کے ہر کوئی کہندا ہے وہ رب نے یار سجایا ہے
सारे वाह वाह रब ने यार। ये शुएब ज़ुहैब गुरबैर जरा ध्यान ना मेरे तक आवाज हजूर दी मोहब्बत जावे ठंड पवे सरमद अल्लाह जानदा सुरूर आ जावे वाह वाह रब ने यार आए हुन वेख के हर कोई कहंदा। अच्छा इत्थे एक मैं मजे दी गल दसा चलियो तुसी अपने मुसलमान दे खिलाफ फतवे ठोकदे जे जी फलाना नबी नूं अपने वर्गा मनदा है। मौलवी लोकां च बल मशहूर करदे ना फलाना मौलवी नूं अपने वर्गा मनदा है फलाना नबी नूं अपने वर्गा मनदा है। वो चलियो जानदे हो या करो तेरे नबी दी ते शान ए आ तेरे नबी दे हुसन दा ते मुनकर अबू जाल भी नहीं सी। अबू जाल दा भी कीदा सी कि मुहम्मद जिहा सोहना कोई नहीं गा। मक्के दा कोई काफर कोई मुशरक इनकार नहीं सी करदा कहंदा सी इहदे जिहा सोहना कोई नहीं। ते असी मुसलमान मौलवी अही उम्मत मुसलमान फसाद पाउने असी एक दूजे नूं लगे रहने ये नबी नूं अपने वर्गा मनदा है। वो चलिया जानदिया मैं सोच तो हैरान है मौलवियां तो भी अक्ल करो लोग चंद ते पहुँच गए। तुसी उम्मत ते मुसलमान नूं एक दूजे नूं तोड़न दा जिन्हें कलमा पढ़िया वो अपने वर्गा समझ सकदा ये तो उंज ही अक्ल ही नहीं मनदी कि जिंदू बंदा कलमा पढ़े क्यों जी कलमा बंदा जो पढ़ ले किसी का। अच्छा पंजाबी च नेड़े आ जाओ बंदा बुढ़ी दियां बहुतियां गल्लां घर च मन्ने ना ते मावां कहन लग पैंदियां इन्हें बुढ़ी का कलमा पढ़िया हुण बंदा बोलो भी बुढ़ी नूं अपने वर्गा समझदा ओ बोलो तो सही बुढ़ी बन सकती बंदे वर्गी ए मुंडे भावें बुढ़ियां वर्गे बन जान कन्नां च मुरकियां पा लैंदे ने गुत्त मगर रख लैंदे ने ते जांदा हुंदा दूरों लगदा पता नहीं नज़ीर जा रहा कि नज़ीरां जा रही है लागे आ के पता लगदा है। ऐसा मैं एक मुंडे नूं वेख्या गुत्त चंगी लम्मी ते मुरकियां पाइयां ते मैं हारन दवां ते मैं नाल दी नूं आखां कोई बीबी ना होवे गालां ही ना पै जाण ते थोड़ा जिहा गड्डी असीं गांह कीती मैं खलार के कहा मैं यार सानू धोखा तू दे दिता है ते मैं क्या तेरी तो सस ने आना वो किवें आखे कि मैं मुंडा वेखना ही कि कुड़ी वेखना ही। वो मेरे हल वेख के हसन लग पिया तो बदली साहब मैनूं पहले ही पता ही मौलवी साहब ने कोई गल कर देनी है कहंदा खुदा वास्ते हुण तकरीर च ना करिया जे मेरा क्लिप बन जाना। वो चलियो जानदे हो पुत्रो तुहाडियां मावां ने देगा ला के तुहानूं अल्लाह कोलों लिया भी अल्लाह पुत्र दे ते तू मुरकियां पा के बाहां ते ब्लेट मार के अद्धे मुंडियां दियां मैं बाहां च कड़े वेना आ डोरियां लाल पाई फिरदे ने कड़े। हाँ जी हुण मैं हैदराबाद जो तकरीर करन गया ना उत्थों मैं चूड़ियां लियाउणियां हैदराबाद दियां चूड़ियां बड़ियां मशहूर गड्डी च मैं रख लैनियां जेड़ा मुंडा मैनू मिलना करना है कड़ा पाया होना उन्होंने मैं रात दर्जन जरा मैं चूड़ियां तो चढ़ावा ना जरा भी अपनी मां नूं जाके विखाई भी अम्मा तेरी ख्वाहिश अल्लाह पूरी कर दी है। वेखो यार कैसा दौर आ गया है ए मुंडिया नूं आखर आई हुण आ सर्दी आ गई है ना इन्हां मुंडिया ने क्रीमां दा बेड़ा गर्क कर देना मूँह ते ला के सुते होना है सवेरे उठना है जनाब रंग लाल सूआ 2 महीनों बाद सर्दी 2 महीने रहिंदी है ते अल्लाह जांदा चेहरा जेड़ा ना जी बड़ा लाल सूआ ते 2 महीनों ना क्रीम नाल मूँह अमरीकन होना धौन अफ्रीकन होनी है जवाता तेरी धौन भी चिट्टी हो जाए पैर भी चिट्टे हो जाए हथ विच ओए चलियो इन्हां रंगां च इज्जत नहीं जे रंगां च इज्जत हुंदी ना ते बिलाल नूं किसे नहीं पुछना बिलाल ते रंग दा काला सी एक काले चिट्टे च इज्जत नहीं चमड़ी च इज्जत नहीं आ कई मुंडे चिट्टी चमड़ी मगर लग के ते माँ प्यो की पग रोल देंदे ने मामा मैंने उसकी खातर चूहे मार गोली खा लेनी वो माँ का बीपी लो हो जाता भी मैं करा हुण वो बंदे अपने नूं कहंदी है मुंडे ने अज मैनूं दसता ही भी मैं चूहे मार गोलियां खा लैनियां ते बहुता रोन नालों चंगा है यदी मान लीए। बंदा भी 2 दिन कहंदा नहीं तीसरे दिन वो आंदा अच्छा ये आंदा मैं खा लैनियां ने ते किते खा ही ना लवे यदा कर देने ओए चलिया चिट्टी चमड़ी मगर लग के तू माँ प्यो रद्दन दिया एक मेरी गल लिख लियो लाहौरिया चन्ना ओ मेरे मखना जेड़ी तेनू सोहना वेख के माँ बाप दी पग दी सकी नहीं कल तेरा कजन सोहना वेखेगी तेरी पग दी भी सकी नहीं रहेगी क्योंकि उन्हें हुसन वेख्या उन्हें तेनू नहीं वेख्या हुसन बंदे नू बर्बाद कर देंदा
पर जदों भी हुसन वेखे ते ये शेर याद कर लिया कर। मदनी बोलदा हुंदा वे सोहनी सूरत दा आशिक होना ते कदी वड्याई उस सोने दा आशिक हो जाओ ओ जिस सूरत बनाई। जिन्हें हुसन बनाया है उधर आशिक हो जा, उधर लैन सीधी कर। बोलो कितना लैन सीधी करनी है? अल्लाह अपनी लैन अल्लाह ने सीधी करो। बाबा बुल्ला सी ना ते बड़ा सोहना शेर लिखिया, कहंदा चल बुल्लिया हुण उत्थे चलीए जिथे होवन सारे अन्ने, ना कोई साडी जात पछाणे ना कोई सानू मन्ने। ਇਹਦਾ मतलब सी कि किसी नूं विखाण वास्ते मैं कुछ नहीं करना चाहता, मैं उस दुनिया च रहना चाहना एक रब मैनू वेखे ते मैं उहनूं वेखां, ਉਹਦੇ वास्ते सारा कुछ करिए। हाँ जी, मगर साडा करदार वेख लो, इत्थे मां भी अन्नी धी भी अन्नी, अन्ना है जवाई ते रब ने सानू भाग लाया गो नौ भी अन्नी आई, सारा टब्बर ही अन्निया दा। जिन्हों मर्जी वेख लो अल्लाह जांदा, कट्ठे बह के टीवी वेखी आउंदे ने, कट्ठे बह के चिच करी आउंदे ने। अगे पहले वक्तां च बजुर्ग बैठे ने, और दो बजुर्ग ने, ए ताया दी उम्र, और पिछला ताया बैठा है, ये ताए दी उम्र के बंदे, इधर ताया 4 बैठा, 5 6, ए 5 6 ताए जुमे च बैठे। इन्होंने पूछा जे इन्हां दे दौर च घरां च इन्ना या हुंदा सी, वडेरा बंदा घर च वड़ना ते लड़कियां ने सिरां ते दुपट्टे लैन लग पैना, ते जे कोई इकट्ठे बैठे होना तो उठ के वक्खो वक्ख हो जाना भी साडा वड्डा आ रहा हुण असीं गल नहीं करनी। तो हुण वड्डा नाल विच बह के नाले सिगड़ पींदा नाले हिचज करदा है, इहदा चैनल बदली, ए चैनल बदली है नहीं सच्ची गल है हुण ते वड्डा नाल बह के इंज करदा। ओ मेरे बच्चों मेरे बुजुर्गों, अल्लाह वास्ते हजूर दी जिंदगी नूं अपना मॉडल बनाओ। नबी पाक जिथे बैठते सी ना, सहाबा इकराम अपने घर च हजूर दा नमूना लैके जाते सी। नबी पाक नूं जो करते वेखते सी ना सहाबा, वो अपने घर च जाके करते सी, अपनी औलाद नूं विखांदे सी। असीं अपनी औलाद नूं की विखाउंदे हैं? टीवी लाया सारे इकट्ठे बह के वेख रहे, फिर डर किदा होवेगा? जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा, जो समझाने वाले कमले हो गए। मैं तो दिन रात तैया करता मुआशरे की सलाह वास्ते फिरना, जिथे जाना मुआशरे दियां गल्लां करना कि सीधे हो जाओ, हजूर नूं मन्नो। जिहड़े कमली वाले वेख्या ना ते अल्लाह जानदा, जरा ध्यान मेरे वाल कमली वाले महबूब दा चेहरा बड़ा सोहना, इमाम लंबिया नूं मानने वालो। जिहड़े दाइयां कमली वाले नूं वेख्या ते आंदियां ने मैं मारी मारी जा तू किन्ना सोहना है, मैं मारी मारी जा तू किन्ना सोहना है, तेरे जिहा होर ना कोई होना है। गल एह मदनी सार जग नूं सना, गल एह नसर सार जग नूं सना, गल एह हफीज सार जग नूं सना, गल एह मदनी सार जग नूं सना, गल एह लाहौरी सार जग नूं सना। सोने जैसा जग विच आया कोई ना, एहो नारा असां गली गली लाउना है, मैं वारी वारी जा तू किन्ना सोहना है। ओदी याद बाजो सानू कोई कम नहीं, इसलिए ते मौत दा भी कोई गम नहीं। कब्रां च मिठी नींद असां सौना है, मैं मारी मारी जा तू किन्ना उन्हां तो मुसीबतां ने रहना है परा, हो जानी उन्हां उत्ते रहमतां दी छां। जिन्ना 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 तेरी नौकरी दा पट्टा पाउना है, मैं वारी वारी जा तू। सारे पढ़ो मैं वारी वारी जा। अल्लाह दी कसम मुस्तफा दे हुसन दी सदके भाई इमरान गया चले गया ना,
عمرے تے گیا ہے بول پیا ماشا کہندا ٹینڈ بھی کرا لی انہیں عمرے تے گیا ہے قسمیں اے شیر پڑھن دی چس ہوندی جدو روزہ رسول سامنے ہو گیا اللہ دی قسمیں جالی جدو نظر آندی میں نا عمرہ کرن گیا تے میں نا او جالی دے لاگے کھلوتا تو میں پڑھا پیا ہولی ہولی تے او جڑا سی نا چھڑتا کبھی اشفی کلام بھی ایک ہی پڑھ رہے ہیں تے میں نے کہا میں پڑھن دیا ودائین الاللہ بیزنہی وسراج منیرہ انہوں سمجھا میری بھائیو حضور دے حسن نال کسے نو تشبیح دینا یہ تے ایڈا ہی وڈا جھوٹ ہے جی میں کیڑی نو کہو اونٹ آج کتنے بندے وعدہ کر دے کہ اسی کسے مسلمان دے بارے گل نہیں کہاں گے کہ نبی نو اپنے ورگا مندا ہے ذرا چکو ہاتھ رکھ کیمرے چ لیا بھی ذرا سارے میرے منن والے تے سیدھے ہون نہ چکو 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 چلیو تسی اپنے کلمہ پڑھن والے مسلمانوں نو ایک دوجے نو حضور تو دور کری ہوندے تے تسی غیر مسلم نو کیویں قریب لے آؤ گے چلیو اپنے ذہن چ رکھ لو یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن ثناء كما كان حقه بعد از خدائے بزرگ ہستی تو ہی قصہ مختصر نبی پاک دے بارے کیا ساڈا ایمان ہے لکھ لو اج پورے جمعے دے اندر میں ترجمہ پنجابی چ کر دینا ہے ساری دنیا دی بلے بلے پر میرے محمد تھلے تھلے بس اسی اینا کو کہہ سکتے میرے بچوں میرے دوستو خدا واسطے امت مسلمان نہ لڑاؤ امت مسلمان آپس نہ لڑاؤ قوم لوڑن واسطے ناب جی اینے ہی بڑے نے آجڑے حکمران لگے پھرتے ہیں انہوں لڑا دا انہوں لڑا دا انہوں لڑا ہاں جی ٹرین حادثہ ہویا ہے اللہ کرے خان صاحب نو بھی غیرت آجے تے شیخ رشید نو بھی غیرت آجے تو استعفیٰ دے دیں وہ دی وجہ پتہ کی ہے یہی امیر المومنین فرمایا کرتے تھے جب کوئی ٹرین لگے اس وزیر کا استعفیٰ لینا چاہیے وہ بھائی امیر المومنین اپنی فرمان پہ پورا اتر جاؤ اب یہ شیخ رشید سے استعفیٰ لے لو 70 ماہوں کے لال شہید ہو گئے یہ ٹرین حادثے میں یہ تبلیغی جماعت کے نب جی کتنے نیک لوگ تھے اللہ اللہ کرنے کے لیے جا رہے تھے اور جل گئے اور یہ حکومت ٹس سے مس نہیں وہ ان کی غلطی سے ہوا ہے یہ ان کی غلطی سے ہوا ہے بڑی گل وہ چلیو جدو نواز شریف دی حکومت سی ادو ایڈے ایڈے لمے بھاشن دیندے سو وہ ادھر تانوں دشمنی سی بے ہدایت سارا ملک کو نے خلاف تسی کیتا سی کہ جی یہ ایسے کرتا ہے یہ ایسے کرتا ہے اب ہم بھی تیرے خلاف یہ کہتے ہیں کہ تمہیں بھی استعفیٰ دینا چاہیے تھا اور تیرے وزیر کو بھی استعفیٰ دینا چاہیے تھا کیا یہ ساری باتیں لوگوں کے لیے تھی یہ ساری پاکستانی قوم کو گمراہ کرنے کے لیے تھی یہ سائیکل پہ جانا صرف باتوں تک تھا یہ نجی جہاز استعمال نہ کرنا یہ باتوں تک تھا یہ دورے نہ کرنے یہ باتوں تک تھے یہ مہنگائی کا رونا صرف باتوں تک تھا یہ پٹرول مہنگا کرنا یہ باتوں تک تھا یہ سارے تیرے سبز باغ قوم نے دیکھ لیے ہیں ہمیں نہیں چاہیے تیری حکومت ہمیں چاہیے جس کا نام لیتے ہو کہ مدینے کی ریاست بناؤں گا کیا تم نے مدینے کی ریاست بنائی ہے مدینے والے کا قول بھی سچا تھا فعل بھی سچا تھا آج تمہارا کیسا قول ہے کہ تم کہتے ہوتے تھے وزیر استعفیٰ دے دے جب کوئی حادثہ ہو ٹرین کا اب یہ 70 شہید ہو گئے اب تم نے استعفیٰ تو نہیں لیا اس سے یہ کیا پاکستان میں چل رہا ہے کہ ساری قوم کو الو سمجھ رکھا ہے اگر کوئی خلاف بولتا ہے اس کو اندر کر دو تو کر دے باہر کیڑا قوم کام کرن دئی ہے باہر بھی ویلی ہے اندر کر دے کلمہ پڑھ کے دسو بھئی انہیں بیٹھے ذرا ایمان دسو کہندہ ہوں دا سکنا بھی استعفیٰ دوے وزیر تے ہون انہیں بیٹھے ذرا سوچ کے دسو ہون استعفیٰ لیا سی صرف قوم نو الو بنایا سی جڑے منڈے نے نا انہاں نو الو نے بنایا سی میں آپ کو کروڑ نوکری دوں گا میں نے بندے اندر دتی ہے یار میں دتی ہے قبراں کڈن والیاں یہ بندے نہ پی جاؤ دعا کرو اللہ نیک حکمران عطا فرمائے اللہ پاکستان نو قرضیاں تو بچائے ہر بندہ لکھاں روپیاں دا قرضئی ہو گیا ہے نواز شریف دے دور چ 1,20,25,000 روپیہ بندے تے قرضہ سی یہ دے دور چ 5-7-8 لاکھ ہو گیا ایک بندے تے قرضہ
हाँ जी 5 7 8 लाख 9 लाख भी मैनू लगता है। तो मेरे बच्चों मेरे दोस्तों साडा मुल्क तरक्की उदों करेगा जो असी मुहम्मद दे अरबी नूं रोल मॉडल मनांगे, जो मुस्तफा दे नक्शे कदम ते चलांगे। बंदे तब्दीली नहीं लिया सकते, हुक्मरान तब्दीली नहीं लिया सकते, ना नवाज शरीफ लिया सकता है, ना इमरान खान लिया सकता है, ना जरदारी लिया सकता है, ना बिलावल लिया सकता है, ना मरीम नवाज लिया सकती है। कोई बंदा ये सोच खत्म कर दे कि तब्दीली लिया सकता है। तब्दीली आएगी तेरे ईमान नाल। जदों 100 रुपया गली च पिया होगा तो उन्होंने पकड़ेगा नहीं कि जिदा है वो ही ले जाए या मानद खाने जमा करा देगा, फिर तब्दीली आएगी। जो तेन कुछ 10,000 रुपया फड़ाए कि मेरा गलत काम कर दे तो आखिर नहीं, कोई वेखे ना वेखे अल्लाह देखदा पिया। हुकूमतां नाल तब्दीली नहीं आती, तब्दीली अल्लाह के डर नाल आती। जो बंदा अल्लाह तो डरदा है, इंसान के दिल च अल्लाह का डर हुंदा है, फिर तब्दीली आती। अपनी अपनी पार्टी चो निकल के ते कलमे नूं अगे रखिया करो। कदी ना कहो PTI दा तो मैं सलाम नहीं लैनी, नून लीग दा तो मैं सलाम नहीं लैनी। मेरा तुहानूं इक्को ही पैगाम है पूरे जुमे च, मेरे बच्चों मेरे दोस्तों, अपने मुल्क की खातर वेखो इंडिया की करन दिया है। उन्हें कश्मीर च कानून बनाता है, लेफ्टिनेंट गवर्नर ओहदा बनाता है, उन्हें सारा दिल्ली दे अंडर ले लिया व मकबूजा ते लद्दाख सारा कश्मीर लगा गया। ते असी आपस च लड़ीए। उन्हें अज वादा करो कश्मीर वास्ते साढ़े नाल भी होर कुछ नहीं, ते हर नमाज च दुआ करोगे। दुआ बहुत बड़ा हथियार है, तो नमाज च दुआ करया करो। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल मुर्गियां पा के बावां ते ब्लेट मार के अद्धे मुंडियां दियां मैं बावां च कड़े वेना डोरियां लाल पाई फिरदे ने कड़े। हाँ जी हुण मैं हैदराबाद जो तकरीर करन गया ना, उत्थों मैं चूड़ियां लियाउणियां। हैदराबाद दियां चूड़ियां बड़ियां मशहूर, गड्डी च मैं रख लैनियां। जेड़ा मुंडा मैनू मिलना करना है कड़ा पाया होना, उन्होंने मैं रात दर्जन जरा मैं चूड़ियां तो चढ़ावाना जरा भी अपनी मां नूं जाके विखाई भी अम्मा तेरी ख्वाहिश अल्लाह पूरी कर दी है। वेखो यार कैसा दौर आ गया है। ए मुंडिया नूं आखर आई हुण आ सर्दी आ गई है ना, इन्हां मुंडिया ने क्रीमां दा बेड़ा गर्क कर देना, मूँह ते ला के सुते होना है, सवेरे उठना है जनाब रंग लाल सूआ। 2 महीनों बाद सर्दी 2 महीने रहिंदी है ते अल्लाह जांदा चेहरा जेड़ा ना जी बड़ा लाल सूआ, ते 2 महीनों ना क्रीम नाल मूँह अमरीकन होना, धौन अफ्रीकन होनी है। जवाता तेरी धौन भी चिट्टी हो जाए, पैर भी चिट्टे हो जाए, हथ विच ओए चलियो। इन्हां रंगां च इज्जत नहीं जे रंगां च इज्जत हुंदी ना ते बिलाल नूं किसे नहीं पूछना। बिलाल ते रंग दा काला सी, एक काले चिट्टे च इज्जत नहीं, चमड़ी च इज्जत नहीं। आ कई मुंडे चिट्टी चमड़ी मगर लग के ते माँ प्यो की पग रोल देंदे ने, मामा मैंने उसकी खातर चूहे मार गोली खा लेनी। वो माँ का BP लो हो जाता भी मैं करा हुण। वो बंदे अपने नूं कहंदी है मुंडे ने अज मैनू दसता ही भी मैं चूहे मार गोलियां खा लैनियां, ते बहुता रोन नालों चंगा है यदी मान लीए। बंदा भी 2 दिन कहंदा नहीं, तीसरे दिन वो आंदा अच्छा ये आंदा मैं खा लैनियां ने, ते किते खा ही ना लवे यदा कर देने। ओए चलिया चिट्टी चमड़ी मगर लग के तू माँ प्यो रद्दन दिया। एक मेरी गल लिख ली लाहौरिया चन्ना, ओ मेरे मखना जेड़ी तेनू सोहना वेख के माँ बाप की पग की सकी नहीं, कल तेरा कजन सोहना वेखेगी तेरी पग की भी सकी नहीं रहेगी, क्योंकि उन्हें हुसन वेख्या, उन्हें तेनू नहीं वेख्या। हुसन बंदे नू बर्बाद कर देंदा। पर जदों भी हुसन वेखे ते ए शेर याद कर लिया कर, मदनी बोलदा हुंदा वे सोहनी सूरत दा आशिक होना ते कदी वड्याई उस सोने दा आशिक हो जाओ जिस सूरत बनाई। जिन्हें हुसन बनाया है उधर आशिक हो जा, उधर लैन सीधी कर। बोलो कितना लैन सीधी करनी है? अल्लाह। अपनी लैन अल्लाह ने सीधी करो। बाबा बुल्ला सी ना ते बड़ा सोहना शेर लिखिया, कहंदा चल बुल्लिया हुण उत्थे चलीए जिथे होवन सारे अन्ने, ना कोई साडी जात पछाणे ना कोई सानू मन्ने। ਇਹਦਾ मतलब सी
कि किसी नूं विखाण वास्ते मैं कुछ नहीं करना चाहता, मैं उस दुनिया च रहना चाहना एक रब मैनू वेखे तो मैं उन्होंने वेखा, ਉਹਦੇ वास्ते सारा कुछ करिए। हाँ जी, मगर साडा करदार वेख लो, इत्थे मां भी अन्नी, धी भी अन्नी, अन्ना है जवाई, ते रब ने सानू भाग लाया अगों नौं भी अन्नी आई, सारा टब्बर ही अन्निया दा। जिन्हों मर्जी वेख लो, अल्लाह जांदा कट्ठे बह के टीवी वेखी आउंदे ने, कट्ठे बह के चिच करी आउंदे ने। अगे पहले वक्तां च बजुर्ग बैठे ने, और दो बजुर्ग ने, ए ताया दी उम्र, और पिछला ताया बैठा है, ये ताए दी उम्र के बंदे, इधर ताया 4 बैठा, 5 6, ए 5 6 ताए जुमे च बैठे। इन्होंने पूछा जे इन्हां दे दौर च घरां च इन्ना या हुंदा सी, वडेरा बंदा घर च वड़ना ते लड़कियां ने सिरां ते दुपट्टे लैन लग पैना, ते जे कोई इकट्ठे बैठे होना तो उठ के वक्खो वक्ख हो जाना भी साडा वड्डा आ रहा, हुण असीं गल नहीं करनी। तो हुण वड्डा नाल विच बह के नाले सिगड़ पींदा, नाले हिच करदा है, ऐ चैनल बदली, ऐ चैनल बदली है, सच्ची गल है साहब। हुण ते वड्डा नाल बह के इंज करदा। ओ मेरे बच्चों, मेरे बुजुर्गों, अल्लाह वास्ते हजूर दी जिंदगी नूं अपना मॉडल बनाओ। नबी पाक जिथे बैठते सी ना, सहाबा कराम अपने घर च हजूर दा नमूना लैके जाते सी। नबी पाक नूं जो करते वेखते सी ना सहाबा, वो अपने घर च जाके करते सी, अपनी औलाद नूं विखांदे सी। असीं अपनी औलाद नूं की विखाउंदे हैं? टीवी लाया, सारे इकट्ठे बह के वेख रहे, फिर डर किदा होवेगा? जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा, जो समझाने वाले कमले हो गए। मैं तो दिन रात तैया करता मुआशरे की सलाह वास्ते फिरना, जिथे जाना मुआशरे दियां गल्लां करना कि सीधे हो जाओ, हजूर नूं मन्नो। जिहड़े कमली वाले वेख्या ना, ते अल्लाह जानदा जरा ध्यान मेरे वाल, कमली वाले महबूब दा चेहरा बड़ा सोहना, इमाम लंबिया नूं मानने वालो। जिहड़े दाइयां कमली वाले नूं वेख्या ते आंदियां ने, मैं मारी मारी जा तू किन्ना सोहना है, मैं मारी मारी जा तू किन्ना सोहना है, तेरे जिहा होर ना कोई होना है। गल ए मदनी सार जग नूं सना, गल ए नसर सार जग नूं सना, गल ए हफीज सार जग नूं सना, गल ए मदनी सार जग नूं सना, गल ए लाहौरी सार जग नूं सना। सोने जैसा जग विच आया कोई ना, एहो नारा असां गली गली लाउना है, मैं वारी वारी जा तू किन्ना सोहना है। ओदी याद बाजो सानू कोई कम नहीं, इसलिए ते मौत दा भी कोई गम नहीं। कब्रां च मिठी नींद असां सौना है, मैं मारी मारी जा तू किन्ना उन्हां तो मुसीबतां ने रहना है परा, हो जानी उन्हां ते रहमतां दी छां। जिन्ना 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 तेरी नौकरी दा पट्टा पाउना है, मैं वारी वारी जा तू। सारे पढ़ो, मैं वारी वारी जा। अल्लाह दी कसम मुस्तफा दे हुसन दी सदके भाई इमरान गया, चले गया ना उम्रे ते गया है, बोल पिया माशा, कहंदा टिंड भी करा ली उन्हें, उम्रे ते गया है। कसमे ये शेर पढ़न दी चस आउंदी जो रोज़ा रसूल सामने हो गया। अल्लाह दी कसमे जाली जो नज़र आंदी, मैं ना उमरा करन गया तो मैं ना वो जाली दे लागे खलोता, तो मैं पढ़ा पिया हौली हौली, तो वह जोड़ा सी ना छुड़ता कवे इश्फी कलाम भी ये की पढ़ रहा है, तो मैं उन्हें कहा मैं पढ़न दिया वदाईअन इल्लाह बेज़निही वसिराजुम मुनीरा। उन्हें समझ आ मेरे भाइयों, हजूर दे हुसन नाल किसी नूं तशबीह देना ये तो एडा ही वड्डा झूठ है जिवें कीड़ी नूं कवो ऊँट। आज कितने बंदे वादा करते कि असीं किसी मुसलमान के बारे गल नहीं कवांगे कि नबी नूं अपने वर्गा मनदा है। जरा चुको हाथ रख कैमरे च लिया भी, जरा सारे मेरे मनने वाले तो सीधे होण ना, चुको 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 हाथ।
چلو تسی اپنے کلمہ پڑھن والے مسلمانوں نو ایک دوجے نو حضور تو دور کری ہوندے تے تسی غیر مسلم نو کیویں قریب لے آؤ گے؟ چلیو اپنے ذہن چ رکھ لو یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن ثناء كما كان حقه بعد از خدائے بزرگ ہستی تو ہی قصہ مختصر نبی پاک دے بارے کیا ساڈا ایمان ہے لکھ لو اج پورے جمعے دے اندر میں ترجمہ پنجابی چ کر دینا ہے ساری دنیا دی بلے بلے پر میرے محمد تھلے تھلے بس اسی اینا کو کہہ سکتے میرے بچوں میرے دوستو خدا واسطے امت مسلمان نہ لڑاؤ امت مسلمان آپس نہ لڑاؤ قوم لوڑن واسطے ناب جی اینے ہی بڑے نے آج جڑے حکمران لگے پھرتے ہیں انہوں لڑا دا انہوں لڑا دا انہوں لڑا ہاں جی ٹرین حادثہ ہویا ہے اللہ کرے خان صاحب نو بھی غیرت آ جائے تے شیخ رشید نو بھی غیرت آ جائے تو استعفیٰ دے دیں وہ دی وجہ پتہ کی ہے یہی امیر المومنین فرمایا کرتے تھے جب کوئی ٹرین لگے اس وزیر کا استعفیٰ لینا چاہیے وہ بھائی امیر المومنین اپنی فرمان پہ پورا اتر جاؤ اب یہ شیخ رشید سے استعفیٰ لے لو 70 ماہوں کے لال شہید ہو گئے یہ ٹرین حادثے میں یہ تبلیغی جماعت کے نب جی کتنے نیک لوگ تھے اللہ اللہ کرنے کے لیے جا رہے تھے اور جل گئے اور یہ حکومت ٹس سے مس نہیں وہ ان کی غلطی سے ہوا ہے یہ ان کی غلطی سے ہوا ہے بڑی گل وہ چلیو جدو نواز شریف دی حکومت سی ادو ایڈے ایڈے لمے بھاشن دیندے سو وہ ادھر تانوں دشمنی سی بے حدیتے ہو سارا ملک کو نے خلاف تسی کیتا سی کہ جی یہ ایسے کرتا ہے یہ ایسے کرتا ہے اب ہم بھی تیرے خلاف یہ کہتے ہیں کہ تمہیں بھی استعفیٰ دینا چاہیے تھا اور تیرے وزیر کو بھی استعفیٰ دینا چاہیے تھا کیا یہ ساری باتیں لوگوں کے لیے تھی یہ ساری پاکستانی قوم کو گمراہ کرنے کے لیے تھی یہ سائیکل پہ جانا صرف باتوں تک تھا یہ نجی جہاز استعمال نہ کرنا یہ باتوں تک تھا یہ دورے نہ کرنے یہ باتوں تک تھے یہ مہنگائی کا رونا صرف باتوں تک تھا یہ پٹرول مہنگا کرنا یہ باتوں تک تھا یہ سارے تیرے سبز باغ قوم نے دیکھ لیے ہیں ہمیں نہیں چاہیے تیری حکومت ہمیں چاہیے جس کا نام لیتے ہو کہ مدینے کی ریاست بناؤں گا کیا تم نے مدینے کی ریاست بنائی ہے مدینے والے کا قول بھی سچا تھا فعل بھی سچا تھا آج تمہارا کیسا قول ہے کہ تم کہتے ہوتے تھے وزیر استعفیٰ دے دے جب کوئی حادثہ ہو ٹرین کا اب یہ 70 شہید ہو گئے اب تم نے استعفیٰ تو نہیں لیا اس سے یہ کیا پاکستان میں چل رہا ہے کہ ساری قوم کو الو سمجھ رکھا ہے اگر کوئی خلاف بولتا ہے اس کو اندر کر دو تو کر دے باہر کیڑا قوم کام کرن دئی ہے باہر بھی ویلی ہے اندر کر دے کلمہ پڑھ کے دسو بھئی انہیں بیٹھے ذرا ایمان دسو کہندہ ہوں سی کہ نبی استعفیٰ دوے وزیر تے ہون انہیں بیٹھے ذرا سوچ کے دسو ہون استعفیٰ لیا سی صرف قوم نو الو بنایا سی جڑے منڈے نے نا انہاں نو الو نے بنایا سی میں آپ کو کروڑ نوکری دوں گا میں نے بندے اندر دتی ہے یار میں دتی ہے قبراں کڈن والیاں یہ بندے نہ پی جاؤ دعا کرو اللہ نیک حکمران عطا فرمائے اللہ پاکستان نو قرضیاں تو بچائے ہر بندہ لکھاں روپیاں دا قرضی ہو گیا ہے نواز شریف دے دور چ 1,20,25,000 روپیہ بندے تے قرضہ سی یہ دے دور چ 5-7-8 لاکھ ہو گیا ایک بندے تے قرضہ ہاں جی 5-7-8 لاکھ 9 لاکھ بھی مینوں لگدا ہے تو میرے بچوں میرے دوستو ساڈا ملک ترقی ادوں کرے گا جدو اسی محمد عربی نو رول ماڈل مناں گے جدو مصطفیٰ دے نقش قدم تے چلاں گے بندے تبدیلی نہیں لیا سکدے حکمران تبدیلی نہیں لیا سکدے نہ نواز شریف لیا سکدا ہے نہ عمران خان لیا سکدا ہے نہ زرداری لیا سکدا ہے نہ بلاول لیا سکدا ہے نہ مریم نواز لیا سکدی ہے کوئی بندہ اس سوچ ختم کر دے کہ تبدیلی لیا سکدا ہے تبدیلی آئے گی تیرے ایمان نال جدو 100 روپیہ گلی چ پیا ہوئے گا تو انہوں پکڑے گا نہیں کہ جدہ ہے گا اوہی لے جائے یا مانت خانے جمع کرا دیں گا پھر تبدیلی آئے گی جدہ تینوں کو 10,000 روپیہ پھڑائے کہ میرا غلط کام کر دے تو کہ نہیں کوئی ویکھے نہ ویکھے اللہ دیکھ دا پیا
حکومتاں نہ تبدیلی نہیں آندی، تبدیلی اللہ دے ڈر نال آندی۔ جدو بندہ اللہ تو ڈردا ہے، انسان دے دل چ اللہ دا ڈر ہوندا ہے، پھر تبدیلی آندی۔ اپنی اپنی پارٹی چوں نکل کے تے کلمے نو اگے رکھیا کرو۔ کدی نہ کہو پی ٹی آئی دا تے میں سلام نہیں لینی، اے نون لیگ دا تے میں سلام نہیں لینی۔ میرا تانوں ایک ہی پیغام ہے پورے جمعے چ، میرے بچوں، میرے دوستو، اپنے ملک دی خاطر ویکھو انڈیا کی کرن دیا ہے۔ انہیں کشمیر چ قانون بناتا ہے، لیفٹیننٹ گورنر عہدہ بناتا ہے، انہیں سارا دلی دے انڈر لے لیا ہے، وہ مقبوضہ تے لداخ سارا کشمیر لگا گیا تے اسی آپس چ لڑی انہیں۔ اج وعدہ کرو کشمیر واسطے ساڈے نال بھی ہور کچھ نہیں تے ہر نماز چ دعا کرو گے۔ دعا بہت بڑا ہتھیار ہے تے نماز چ دعا کریا کرو۔ وآخر دعوانا ان الحمدللہ رب